الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب
زدنی فہما رب زدنی عملا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑھائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو، بزرگو، عزیز ساتھیو، جس طرح گزشتہ خطبہ جمعۃ المبارک دی اندر میں عرض کیتی سی کہ اللہ نے اگر موقع دیتا تو اگلا خطبہ جمعۃ المبارک محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے پڑھایا جائے گا. الحمدللہ اللہ تعالی دی توفیق خاص دے نال اج دے خطبہ جمعۃ المبارک واسطے اسے عنوان دا انتخاب کیتا گیا ہے. دنیا جہان دے اندر انسان نو بڑیاں ہی ایسیاں چیزاں نے جنہاں دے نال بے حد پیار، بے حد محبت ہویا کردی. ایک ہے طبی اور فطری محبت جیڑی انسان نو اپنے والدین، اپنے بہنا بھائی، اپنی بیوی، اپنے رشتہ دار انہاں دے نال جیڑی محبت ہوندی ہے انہوں فطری محبت کیا جاتا ہے. یعنی او دے واسطے کوئی ایڈی محنت، ایڈی کھیچل دے ایڈی کوشش نہیں کرنی پیندی. اللہ دی طرفوں ہی ایک دل ایسا بنیا ہوندا ہے کہ والدین نال محبت ہے، بہنا بھائیاں نال محبت ہے. لیکن کچھ محبتاں ایسیاں بھی نے جنہاں دا حکم سانو شریعت دے اندر دیتا گیا ہے. انہاں دے وچوں سب تو پہلے نمبر تے اللہ احکم الحاکمین دی محبت ہے کہ کائنات دے لوگوں اللہ ذل جلال والاکرام دے نال محبت کرو، اللہ دے نال پیار کرو. اکثر تساں سنیا ہونا ہے کہ اللہ
اپنے بندیاں دے نال اتنی محبت کردا ہے کہ جس طرح ایک ماں اپنے بیٹے دے نال جان تو بڑھ کے محبت کر دیے، اللہ 70 ماواں نالوں بھی زیادہ محبت کر دے۔ اکثر تساں سنیا ہونے، لیکن اس طرح دی کوئی بھی روایت حدیث کسے قسم دی کسے کتاب دے اندر نہیں ملے گی، بلکہ اللہ احکم الحاکمین دی رحمت دے 100 حصے نے، اللہ دی رحمت دے 100 حصے نے، جنہ دے وچوں ایک حصہ عرشاں والے رب نے دنیا دے اندر تقسیم کیتا ہے تے 99 حصے اپنے کول رکھے، یعنی 100 دے وچوں 99% زیادہ جنہ تواڈے نال تواڈی ماں محبت کر دیے، او دے نالوں 99% زیادہ تواڈا رب تواڈے نال محبت تے پیار کردا ہے۔ پھر ساڈا بھی حق بندا ہے اسی بھی اس مالک دے نال پیار کریے، اسی بھی اس مالک دے نال محبت کریے۔ سب تو پہلا حق اس مالک دا ہے، اس خالق دا ہے کہ اس رب دے نال محبت کیتی جائے، اس رب دے نال پیار کیتا جائے۔ دوسرے نمبر تے محبت دا سب تو زیادہ حقدار، محبت دی سب تو زیادہ حقدار اگر کوئی شخصیت ہے وے تے او تہاڈے تے میرے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ احکم الحاکمین نے اپنے قرآن مجید دے اندر، فرقان حمید دے اندر اپنے نال محبت کرن دا درس دیتا ہے کہ اللہ دے نال محبت کرو، اللہ دے نال پیار کرو، اور محبت کس طرح کرنی ہے، کنی کو کرنی ہے، او بھی اللہ احکم الحاکمین نے اپنے قرآن دے اندر دس دیتا ہے۔ آئیے حضرہ اللہ احکم الحاکمین دا قرآن سماعت فرما لیجئے۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے محبوب پیغمبر علیہ السلام جی نہ لوگاں نو اعلان فرما دیو، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ۔ اللہ احکم الحاکمین فرماندے نے، او دنیا جہان دے اندر وسن والے لوگ جڑے میں رب نالوں زیادہ دوسریاں نال محبت کر دے نے، میں رب نالوں زیادہ کسے ہور نال پیار کر دے نے۔ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ، یعنی جس طرح دی محبت، جس طرح دا پیار اللہ دے نال کرنا چاہیے ہے، اس طرح دی محبت اور پیار ایک کسے ہور دے نال کر دینے۔ اللہ فرماندے نے اس طرح نہیں، فرمایا والذین آمنوا اشد حبا للہ۔ اللہ فرماندے نے اگر تسی ایمان والے بننا چاہندے ہو، اگر تساں مومن بننا چاہندے ہو، اگر تساں چاہندے ہو تہاڈا نام مومناں دے اندر شامل ہو جائے، فرمایا اس طرح دی محبت میرے نال کرو جس طرح دی محبت مومن کر دے نے۔ اللہ جی مومن تہاڈے نال کس طرح دی محبت کر دے نے؟ فرمایا اشد حبا للہ، مومن میرے نال سختی یعنی
अशद्दू हद नालों ज़्यादा बढ़ के मैं रब दे नाल मुहब्बत करदे ने। सारी दुनिया जहान नालों बढ़ के, दुनिया जहान दे अंदर मौजूद चीज़ां नालों बढ़ के मैं रब दे नाल मुहब्बत करदे ने। असल दे अंदर मोमन करदे ने, यानी अल्लाह दे नाल सब तो ज़्यादा मुहब्बत करनी है। अल्लाह ने इत्थे सिर्फ हुब्बन लिल्लाह नहीं फरमाया कि वल्लज़ीना आमनू हुब्बन लिल्लाह, ए ईमान वालेओ, ईमान दा दावा करने वालों, अल्लाह दे नाल मुहब्बत करो, अल्लाह दे नाल प्यार करो। अल्लाह फरमांदे ने अशद्दु हुब्बन लिल्लाह, सारी दुनिया नालों बढ़ के, मालो मता नालों बढ़ के अल्लाह दे नाल मुहब्बत करनी है, अल्लाह दे नाल प्यार करना है। आइए जरा तवज्जो कीजिए, ये अल्लाह दे नाल मुहब्बत है, अल्लाह दे नाल प्यार है। दूसरे नंबर ते पाक पैगंबर जनाबे हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मुहब्बत, अल्लाह जुल जलाल वल कराम भी पैगंबर दे नाल मुहब्बत फरमा रहे ने। अल्लाह भी नबी पाक दे नाल प्यार फरमा रहे ने। जिदे नाल नबी पाक, जिदे नाल अरशां वाला रब मुहब्बत करे, जिन्ना नाल मेरा मालक मुहब्बत करे, ते तुहाडा ते मेरा भी हक बनदा है कि असी भी उस सोने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत करिए। अल्लाह दी मुहब्बत दा अंदाज कितना प्यारा कि अल्लाह अहकमुल हाकिमीन दे वैसे ते सारे पैगंबर ही बड़े प्यारे ने, सारे अंबिया ही अल्लाह नू बड़े महबूब ने। लेकिन जदों तुहाडे ते मेरे पैगंबर दियां वारियां आईयां, अल्लाह अहकमुल हाकिमीन दा कुरान पढ़ के वेख लवो। अल्लाह ने नबी आदम नू बुलाया, नबी आदम नू मुखातब कीता, नबी आदम नू आवाज मारी। अल्लाह फरमांदे ने या आदम, या आदम, ए आदम अलैहिस्सलातु वस्सलाम जी। नबी नूह नू अल्लाह ने बुलाया, मुखातब कीता। अल्लाह फरमांदे ने या नूह। जदों नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू मुखातब कीता, अल्लाह फरमांदे ने या इब्राहीम। जदों नबी ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम नू मुखातब कीता, अल्लाह फरमांदे ने या ज़करिया। नबी यहया नू मुखातब कीता, फरमाया या याहया। नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम नू मुखातब कीता, फरमाया या मूसा। लेकिन जदों तुहाडे ते मेरे पीर दियां वारियां आईयां, जिदा तुसां ते मैं कलमा पढ़िया, अल्लाह ने मेरे पैगंबर नू या मुहम्मद कह के नहीं बुलाया सल्लल्लाहु अलैहि वसल्लम। जदों तुहाडे ते मेरे पीर दियां वारियां आईयां, अल्लाह फरमांदे ने या अय्युहन नबियो, या अय्युहन नबियो इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा। किते अल्लाह फरमांदे ने या अय्युहल मुज़म्मिल, किते अल्लाह फरमांदे ने या अय्युहल मुद्दस्सिर, किते अल्लाह फरमांदे ने या अय्युहन नबियुत्तकिल्लाह वला तुतिल काफिरीन वल मुनाफिकीन। यानी अल्लाह अहकमुल हाकिमीन ने तमाम अंबिया अलैहिस्सलातु वस्सलाम नू नाम ले ले के बुलाया। लेकिन जदों तुहाडे ते मेरे पीर दियां वारियां आईयां, अल्लाह ने मेरे पैगंबर दा नाम नहीं लिया, अल्लाह ने मेरे पैगंबर नू नाम लेके मुखातब नहीं कीता। किते अल्लाह या अय्युहन नबिय्यु कह रहे ने, किते अल्लाह या अय्युहल मुज़म्मिल कह रहे ने, किते अल्लाह या अय्युहल मुद्दस्सिर कह रहे ने। ए अल्लाह दी मुहब्बत दा अंदाज है सोने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल। अल्लाह अहकमुल हाकिमीन भी नबी पाक नाल मुहब्बत कर देने। और अल्लाह जुल जलाल वल कराम ने इस कुरान पाक दे अंदर तुहानू ते मैनू भी हुक्म दिता है, असी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल प्यार करिए, असी
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کریے. آئیے ذرا اللہ دے قرآن دا 10واں سپارہ نکل آیا ہے, سورت دا نام سورت التوبہ. اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. اللہ احکم الحاکمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم. اللہ دے نے تواڈے والدین, تواڈے بیٹے, تواڈیاں بیٹیاں, اللہ دے نے تواڈیاں بیویاں تے تواڈے بہناں بھائی تے تواڈے رشتہ دار عزیز و اقارب تے او جو کچھ تساں کما کے لے کے آندے ہو, جو تسی محنتاں کر کے مزدوریاں کر کے لے کے آندے ہو, تواڈی میری زبان دے اندر اگر اس آیت دا مفہوم بیان کیتا جائے نا کچھ اس طرح بنے گا. اللہ فرماندے نے تواڈے والدین, تواڈے رشتہ دار, تواڈے عزیز و اقارب, تواڈا مال ڈنگر, تواڈی مال و دولت, تواڈیاں زمیناں, تواڈیاں فیکٹریاں, تواڈیاں گڈیاں تے کاراں. اللہ فرماندے نے دنیا جہان دے اندر جیڑیاں بھی ایسیاں چیزاں نے جنہاں نال تساں بڑی محبت کردے ہو, اللہ فرماندے نے انہاں ساریاں چیزاں نالوں بڑھ کے اللہ اور اللہ دے حبیب علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنی ہے. اللہ اور اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنی ہے. اگر اے ساریاں چیزاں اللہ اور اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام تو زیادہ عزیز ہو گئیاں تے اللہ نے اگے تنبیہ بھی کیتی ہے تانوں تے مینوں. اللہ فرماندے نے سوچ سمجھ کے کام کرے آجے. حتی یاتی اللہ بامرہ, حتی یاتی اللہ بامرہ. اگر یہ ساریاں چیزاں توانوں اللہ تے اللہ دے رسول نالوں زیادہ محبوب ہو گئیاں, اللہ فرماندے نے حتی یاتی اللہ بامرہ, آسمان تو اسی اپنا حکم نازل کر دیاں گے, آسمان تو اسی اپنا عذاب نازل کر دیاں گے انہاں لوگاں دے جڑے انہاں چیزاں دے نال زیادہ محبت کردے نے. انہاں دے ہاں اللہ تے اللہ دے رسول دی محبت دی کوئی قدر و قیمت نہیں. اللہ فرماندے نے اسی انہاں تے اپنے عذاب نازل کر دیاں گے. حضرات آئیے ذرا توجہ کیجئے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت ساری دنیا نالوں زیادہ, دنیا دے اندر جتنا مال و متاع ہے سب نالوں زیادہ محبت آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دے نال کرنی ہے. اور یہی وجہ ہے نا حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ ایک دن جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام یہ ساڈے نال چلتے جا رہے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا ہاتھ پکڑے ہے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے, اے پیارے عمر جی دسو نا میرے نال کنی محبت کر دے ہو, میرے نال کنا پیار کر دے ہو. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے, سونیا دنیا جہان دے اندر وسن والی ہر چیز نالوں زیادہ, اپنے والدین نالوں زیادہ, عزیز و اقارب رشتہ داراں نالوں زیادہ, صرف اپنی جان نالوں کٹ میں تواڈے نال محبت کرنا, تواڈے نال پیار کرنا. یعنی دنیا جہان دے اندر مینوں کوئی چیز تواڈے نالوں زیادہ عزیز نہیں, الا نفسی میری جان مینوں عزیز ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے, اے پیارے عمر اجے تیرا ایمان مکمل نہیں ہویا.
فرمایا لا والذی نفسی بیدہ حتی اکون احب الیک من نفسی کا۔ پاک پیغمبر فرماندے نے نہیں اس ذات دی قسم جدے ہاتھ دے اندر میری جان ہے۔ اے پیارے عمر جی کوئی بھی انسان ادوں دیر تک مسلمان نہیں ہو سکتا، ادوں تک کوئی بھی سچا تے پکا مومن تے ایماندار نہیں بن سکتا جدوں تک وہ میرے نال اپنی جان نالوں زیادہ محبت نہ کرے، میرے نال اپنی جان نالوں زیادہ ود کے پیار نہ کرے۔ تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اسے وقت فرماندے نے سونے محبوب پیغمبر علیہ السلام جی الان ہنے اج تو بعد عمر تواڈے نال اپنی جان نالوں بھی زیادہ پیار کرے گا۔ یعنی نبی پاک علیہ السلام دے نال محبت کرنی ہے، پیار کرنا ہے تے اپنی جان نالوں زیادہ، جس طرح صحابہ کرام نے کیتا ہے۔ صحابہ کرام دا بھی عقیدہ اے سی نا کہ تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، وہ تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، وہ چن نو بھی کر کے تو کھنوار دیواں، میں ایسے سونے نبی تو وطنوار دیواں، وہ مدینے دے پھول تو چمنوار دیواں، میں اولاد بھینا بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، اوہ مدینے دے چن تو میں چنوار دیواں، اوہ سردار جگ تو میں جگوار دیواں، اوہ ایسے سونے نبی دی جتی جتوں میں پگوار دیواں۔ اس طرح دی محبت نبی پاک علیہ السلام دے نال کرنی ہے، اس طرح دا پیار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کرنا ہے کہ جس طرح دا پیار نبی پاک علیہ السلام دے صحابہ نے کیتا، جس طرح دا پیار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کیتا، جس طرح دی محبت حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے کی تھی۔ آئیے ذرا توجہ کیجئے، نبی پاک علیہ السلام دا فرمان سماعت فرما لیجئے۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ آقا فرماندے نے تواڈے وچوں کوئی بھی انسان ادوں تک مومن نہیں ہو سکدا، کوئی بھی ادوں تک مسلمان نہیں ہو سکدا، یعنی کلمہ پڑھ لیا مسلمان تے بن گیا ہے، لیکن ایماندار جنوں پکا ٹھکا تے سچا مومن کیا جاندا ہے، آقا فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ، کوئی بھی بندہ ادوں تک پکا تے سچا مومن نہیں ہو سکدا جدوں تک وہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اپنے گھر والیاں نالوں زیادہ، اپنے والدین نالوں زیادہ، میوں والدہ و والدہ والناس اجمعین، اپنے بیٹیاں بیٹیاں نالوں زیادہ، حتیٰ کہ والناس اجمعین، دنیا جہان دے اندر وسن والے ہر انسان نالوں زیادہ، جنی دیر تک میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت نہیں کرے گا انی دیر تک پکا تے سچا مومن نہیں بن سکتا۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، پاک پیغمبر علیہ السلام دا اگلا فرمان سماعت فرما لیجئے۔ محبت رسول دیاں گلاں ہو رہیاں نے، پاک پیغمبر دے نال محبت دیاں گلاں ہو رہیاں نے، آؤ ذرا نبی پاک علیہ السلام دا فرمان سماعت فرماؤ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے کہ ایمان دی حلاوت نو پا لوے، ایمان دی مٹھاس نو پا لوے، بندہ مومن بن جائے، او دے دل دے اندر ہمیشہ ایمان دی حلاوت تے مٹھاس موجود رہے، آقا فرماندے نے اس بندے نو تین کام کرنے چاہیے نے۔
तीन काम उस बंदे नूं करने चाहिए ने। किहड़े बंदे नूं? जिहड़ा बंदा चाहता मैं पक्का मोमन बन जावां, पक्का मुसलमान बन जावां, मेरे दिल दे विचों कदी ईमान खत्म ही ना होए, ईमान दी मिठास मैनू मिल जाए। तो फिर जिन्हां नूं ईमान दी मिठास मिल जाए, जिन्हां नूं ईमान दी हिलावत अल्लाह अता कर देवे, फिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां नाफरमानियां नहीं करदे। फिर वो कदम कदम ते कोशिश करते ने किसी तरह पैगंबर दी किसी हदीस ते सुन्नत ते अमल कर लईए। फरमाया तीन चीज़ां, तीन कम जिहड़ा बंदा कर दे, समझ लो अल्लाह ने उन्होंने ईमान दी मिठास और ईमान दी हलावत अता कर दी। तीन खसलतां नबी पाक ने बयान कीतियां। आका फरमांदे ने अगर तुसी देखना चाहते हो कि ईमानदार कौन है, अगर तुसी देखना चाहते हो अल्लाह अहकमुल हाकिमीन ने ईमान दी लज्जत ते मिठास किस बंदे नूं दित्ती है। फरमाया जिस बंदे दे अंदर तीन खसलतां मौजूद होणगियां, उस बंदे नूं अल्लाह ने ईमान दी मिठास अता कर दित्ती है। सब तो पहले नंबर ते आका फरमांदे ने दुनिया जहान नालों बढ़ के, मालो मता अजीजो अकारब नालों बढ़ के जिहड़ा मेरे नाल मुहब्बत करदा है, समझ लो अल्लाह पाक ने उस बंदे नूं ईमान दी हिलावत ते मिठास अता कर दी है। दूसरे नंबर ते आका फरमांदे ने जेड़ा बंदा अपने किसी भाई दे नाल अल्लाह वास्ते मुहब्बत करदा है, अपने किसी भाई दे नाल अल्लाह वास्ते प्यार करदा है, उस बंदे नूं भी अल्लाह ने ईमान दी लज्जत अता कर दी है। वो बंदा परेशान ना होवे, उस बंदे ते उस बंदे नूं अल्लाह ने ईमान अता कर दिता है, उहदे अंदर ईमान मौजूद है। तीसरे नंबर ते आका फरमांदे ने जेड़ा बंदा पहले काफर सी, पहले ईसाई सी, पहले यहूदी सी, हुण मुसलमान हो गया, कलमा पढ़ के मुसलमान हो गया। आका फरमांदे ने पिछा मुड़न नूं उहदा दिल नहीं करदा। जदों उहदे ज़हन दे अंदर ख्याल आंदा है कि मैं पिछा मुड़ जावां, मैं काफर हो जावां, मैं दोबारा यहूदी ते ईसाई हो जावां, आका फरमांदे ने बात उहनूं बिल्कुल पसंद नहीं, नागवार गुजरदी है। आका फरमांदे ने जेड़ा बंदा ये तीन खसलतां अपने अंदर पा लेगा, जेड़ा इन्हां तिन्नां चीज़ां ते अमल कर लेगा, समझ लो अल्लाह पाक उहनूं ईमान दी लज्जत अता कर देंगे, अल्लाह पाक उन्होंने ईमान दी हलावत अता कर देंगे। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत कर, नबी पाक दे नाल प्यार कर, अल्लाह तेनू ईमान दी लज्जत अता कर देंगे। अज आने ना मौलाना नमाज दे अंदर दिल नहीं लगदा, कुरान पढ़ने या कुरान पढ़न दे अंदर दिल नहीं लगदा, कोई भी इबादत करना दिल नहीं लगदा। दिल इस वास्ते नहीं लगदा, दिल दे अंदर ईमान दी लज्जत ते मिठास मौजूद नहीं। अगर अल्लाह दे नाल मुहब्बत करेगा, अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत करेगा, अल्लाह तेनू ईमान दी लज्जत ते मिठास अता कर देंगे। दूसरे नंबर ते अपने किसी भाई दे नाल अल्लाह वास्ते मुहब्बत कर, किसी नाल अल्लाह वास्ते प्यार कर। मतलब दियां यारियां, मतलब दियां दोस्तियां ते हर कोई लांदा है, ओ यार किसी माड़े दे नाल अल्लाह वास्ते मुहब्बत करेगा, अल्लाह तेनू ईमान दी लज्जत ते मिठास अता कर देंगे। ते तीसरी खसलत जिहड़ी मैं बयान कीती है, इहदा मफहूम मैं तुहाडे सामने रखना चाहना। अज ते असीं जद्दी पुश्ती मुसलमान आना, जदों पैदा होए सां मुसलमानां दे घर दे अंदर ही पैदा होए सां, कुफर वाल लोटन नूं वाकिया तां नहीं दिल नहीं करदा। लेकिन अगर इस बात नूं देखिया जाए, इस तो यह भी पता चलदा है अगर कोई पहले गुनाह करदा रहा है, अगर कोई पहले गलतियां करदा रहा है, मुसलमान होने दी बजाय फिर भी अल्लाह जुल जलाल वल कराम नूं नाराज करदा रहा। अज अगर अल्लाह ने उन्होंने हदायत दे दी है, उन्होंने चाहिए पिछा मुड़ के ना वेखे, उन्होंने चाहिए गुनाहां तो बचिया रवे। गुनाहां तो बचना तेरा काम है, ईमान दी लज्जत अता कर देना अर्श वाले रब दा काम है। ईमान दी लज्जत पे मिठास हासिल करना कोई मुश्किल काम नहीं। जिस बंदे नूं ईमान दी लज्जत और मिठास मिल जाती है, फिर वो दुनिया तो बिल्कुल अलहदा ही हो जाता है। दुनिया दी उस बंदे नूं कोई फिक्र नहीं रहिंदी, फिर उस बंदे नूं फिक्र रहिंदी ते आखिरत दी फिक्र रहिंदी। आइए जरा तवज्जो कीजिए, मैं अर्ज़ कर रहा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत कीती जाए, आप अलैहिस्सलातु वस्सलाम दे नाल प्यार कीता जाए। हुण नबी पाक दे नाल मुहब्बत दा दावा मैं भी करना, तुसां भी सारे नबी पाक नाल मुहब्बत दा दावा करदे हो। गलियां बाजारां दे अंदर टुरन फिरन वाले सारे, कोई भी ऐसा जिन्हें कलमा पढ़िया है ना,
جا کے پوچھ لو، وہ آکھے گا جی میں عاشق رسول ہاں، میں نبی پاک نال محبت کرنا۔ اگر کسی کو پوچھو نبی پاک واسطے جان قربان کر سکنا، دوویں ہاتھ کھڑے کر دے گا۔ نبی پاک دی ختم نبوت واسطے سب کچھ قربان کر سکنا، دوویں ہاتھ کھڑے کر دے گا۔ لیکن اصل دے اندر اللہ جی یہ بندے پوچھنا چاہتے نے، ساری محبت دا دعویٰ کر رہے نے، اے دسو اصل دے اندر نبی پاک دا محب کون ہے؟ سانو کس طرح پتا چلے گا محبت دے تقاضے کی نے؟ اللہ نے یہ مسئلہ بھی حل کر دیتا۔ اللہ دا قرآن جے 28واں سپارہ سورۃ الحشر، اللہ فرماندے نے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت دا تقاضا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار دا تقاضا، فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ فرماندے نے جڑی چیز تواڈا سونا نبی تانوں دے دے وے، جڑی چیز دا حکم تواڈا سونا نبی تانوں دے دے وے، اس چیز نوں لے لو، جس کم دا حکم دے دے وے او کم کر دے رو۔ وما نہاکم عنہ فانتہوا، جڑی گل تو نبی پاک علیہ الصلوۃ والسلام روک دین، جڑے کم تو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام منع کر دین، اس کم تو رک جاؤ، اس کم تو منع ہو جاؤ۔ یعنی نبی پاک دی اطاعت کرو، آپ دی فرما برداری کرو، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں نافرمانیاں نہ کرو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نبی پاک نو ناراض کرنے والے، اللہ نو ناراض کرنے والے کم نہ کرو۔ جیڑا بندہ اس اصول تے پورا اتر گیا، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنے والا بن گیا۔ اللہ تے اللہ دے رسول نے جڑے کماں تو روکے ہے انہاں کماں تو رکن والا بن گیا۔ فرمایا اصل دے اندر اللہ اور اللہ دے رسول دا محب ہوئیے، اصل دے اندر اللہ اور اللہ دے پیغمبر دے نال محبت تے پیار کرنے والا یہی بندہ ہے جڑا اصول رب نے بیان کر دیتا۔ آئیے ذرا توجہ کیجئے، جب ہی نہیں سمجھے اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا، ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اصل دے اندر مومن ہووے، اصل دے اندر اللہ دے نال محبت کرنے والا، اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والا ہووے، جڑا اللہ دے سونے پیغمبر دی اطاعت کردا ہے، جڑا اللہ دے سونے پیغمبر دیاں فرما برداریاں کردا ہے، ای یقولوا سمعنا واطعنا، جڑا ایک گل کردا ہے آقا دی زبان تو اسی سن بھی لیا ہے، اسی من بھی لے آئے، نبی پاک نے جو فرمایا ہے اسی سن بھی لے آئے، واطعنا او دے تے عمل بھی کر لے ہے، او کم کر کے بھی دکھایا۔ اے اصل دے اندر مومن جی، اے اصل دے اندر محب رسول جی، اے اصل دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والا بندہ ہے، اے اصل دے اندر نبی پاک دے نال پیار کرنے والا بندہ ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، اجے بھی اگر بات نہیں سمجھ دے اندر آئی، میں تانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان دے وچوں دساں کہ کون ہے جڑا اللہ دے پیغمبر دے نال محبت کردا ہے، کون ہے جڑا اللہ دے سونے نبی دے نال پیار کردا ہے تے اللہ دا سونا نبی او دے نال پیار کردا ہے۔ آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ آقا فرماندے نے جن نے میری سنت دے نال پیار کیتا، جن نے میری سنت دے نال محبت کیتی، جن نے میری حدیث دے نال
محبت کیتی، جن نے میری حدیث دے نال پیار کیتا، اصل دے اندر اوہی بندہ ہے جن نے میں محمد دے نال پیار کیتا، اوہی اصل دے اندر مومن ہے اس طرح دا جن نے میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار کیتا۔ آقا فرماندے نے ومن احبنی کان معی فی الجنہ، پھر جس بندے نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کیتی، کان معی فی الجنہ، کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو جنت بھی عطا کرنگے، جنت دے وچ میرا ساتھ بھی عطا کرنگے۔ فرمایا اصل دے اندر نبی پاک دا محب ہووے جیڑا نبی پاک دیاں سنتاں دے نال محبت کردے۔ اگر کوئی بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے، اے جی مینوں نبی پاک نال بڑی محبت ہے، نبی پاک نال بڑا پیار ہے، لیکن نبی دیاں سنتاں دا خیال ہی کوئی نہیں، نبی دیاں سنتاں نبی دیاں حدیثاں تے عمل ہی کوئی نہ کرے، دسو او کادا محب رسول ہے؟ ایک اصول بیان کر دیتا گیا ہے، قیامت دیاں کنداں تک اس اصول نو کوئی بدل نہیں سکدا۔ اصول کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان، من احب سنتی فقط احبنی۔ اگر تسی ویکھنا چاہندے ہو کہ میرے نال محبت کون کردا ہے، میرے نال پیار کون کردا ہے، اس بندے نو ویکھ لو جیڑا میریاں سنتاں تے عمل کردا ہے۔ تے بابا جی شمشان رحمت اللہ علیہ نے اسے حوالے دے نال اپنے انداز دے اندر ترجمانی کی تھی، آندے نے جدوں سنت نبی دی مننی نہیں، اہل سنت کہلان دے کی مانے، جدوں سنت نبی دی مننی نہیں، اہل سنت کہلوان دے کی مانے، جدوں حدیث نبی دی مننی نہیں، اہل حدیث کہلوان دے کی مانے۔ اہل سنت اپنے آپ نو او بندہ کہلوائے جڑا نبی پاک دیاں سنتاں تے عمل کرنے والا ہے، اہل حدیث او بندہ اپنے آپ نو کہلوائے جڑا نبی پاک دیاں حدیثاں تے عمل کرنے والا ہے۔ بابا جی شمشام رحمت اللہ علیہ نے سارے مسئلیاں دا حل پیغمبر دے فرمان دا ترجمہ اس طرح کیتا، آندے نے جدوں سنت نبی دی مننی نہیں، اہل سنت کہلوان دے کی مانے، جدوں کول صحابہ دا رد کرنا والجماعت خوان دے کی مانے، جدوں کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ، کوئی معبود نہیں رب دے سوا واللہ، ہن پیران تے فقیران دے پیران تے، ہن پیران تے فقیران دے پیران تے متھے ٹیکن ٹکان دے کی مانے، جدوں سنت رسول دی مننی نہیں، اہل سنت کہلوان دے کی مانے، جدوں حدیث پیغمبر دی مننی نہیں، اہل حدیث کہلوان دے کی مانے۔ آئیے ذرا توجہ کیجئے، او تون شرک تے بدعت دی پڑھنی نہیں، جدوں گل رسول دی مننی نہیں، تون شرک تے بدعت دی پڑھنی نہیں، پھر چٹ سکے جھوٹے یا رسول اللہ دے نعرے لگان دے کی مانے، او جدوں سنت نبی دی مننی نہیں، اہل سنت کہلوان دے کی مانے، او جدوں سنت چال پیاری نہیں، جدوں سنت چال پیاری نہیں، جند جان حبیب تو واری نہیں، پھر میلاد دے دن بازاراں وچ سکے سنگ اڑان دے کی مانے، جدوں سنت نبی دی مننی نہیں، جدوں حدیث پیغمبر دی مننی نہیں، اہل حدیث کہلوان دے کی مانے، جدوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں تے عمل ہی نہیں کرنا، جدوں نبی پاک دیاں حدیثاں تے عمل نہیں کرنا، کادے اہل حدیث سے کادے اہل سنت؟ حالان نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ساری امت، آدم دی ساری اولاد، کل بنی آدم خطاؤن، ساری دی ساری اولاد غلطی دا پتلا ہے۔ اے نہیں جڑا گناہ کردے، جڑا غلطیاں کردے
او دے دل دی اندر اللہ تے اللہ دے رسول دی محبت نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آیا، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول لے آندا گیا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا سونیو اس بندے نے شراب پیتی ہے، شراب نوشی کیتی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بلایا، آقا فرماندے نے عبداللہ تینوں اگے بھی شراب دی وجہ تو سزا دیتی گئی سی، تینوں اگے بھی شراب دی وجہ تو حد لگائی گئی سی، کوڑے مارے گئے سن، تو پھر شراب پیتی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہوں کوڑے لگائے جان، انہوں کوڑے لگائے گئے. شراب دی جڑی حد سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حکم دے مطابق کوڑے لگائے گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جا عبداللہ چلا جا. جدو عبداللہ جان لگے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی وچوں بولے آندا اے عبداللہ تیرے تے لعنت ہوئے، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نافرمانی کیتی ہے، تو اللہ دی نافرمانی کیتی ہے. اللہ تے اللہ دے رسول نے شراب پین تو منع کیتا ہے، لیکن تو پھر بھی شراب پینا ہے. پاک پیغمبر فرماندے نے کون ہے جن نے میرے صحابی تے لعنت کیتی ہے؟ بندہ نبی پاک دا صحابی کھڑا ہویا آندا ہے سونیا میں لعنت کیتی ہے. آقا فرماندے نے او یار عبداللہ تے لعنت نہ کرو، اللہ جان دے نے عبداللہ دے دل دے اندر میری کتنی محبت ہے، میری تے میرے رب دی عبداللہ دے دل دے اندر بڑی محبت ہے. حضرات اس حدیث تو پتہ ہے چل دے کہ گناہ ہو جانا، غلطیاں ہو جانا کوئی بڑی بات نہیں ہویا کر دی، خطاواں ہو جانا کوئی بڑی بات نہیں ہویا کر دی، لیکن انہاں خطاواں تے شرمندگی دا ندامت دیاں سبحان اللہ احکم الحاکمین نو بڑا پسند ہے. آئیے حضرات توجہ کیجئے، اگر کدی غلطی ہو جائے، کدی کوتاہی ہو جائے، اللہ دے کولوں معافی منگنا اے بھی اللہ ذوالجلال والاکرام دی محبت ہے، اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت ہے. اور محبت کس طرح دی؟ جس طرح دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے کیتی. غزوہ احد دے موقع تے جدوں خبراں پھیل گئیاں، چارے پاسے اے آوازاں لگا دتیاں گئیاں کہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو شہید کر دتا گیا ہے. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس دنیا تو چلے گئے نے. حضرات غزوہ احد دے اندر میدان جنگ دے اندر کوہرام مچ گیا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صحابی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو منن والی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی منن والے، صحابیات بھی منن والیاں، صحابہ بھی پیغمبر دے اشارے تو اپنا تن من دن قربان کرنے والے، پیغمبر دی صحابیات بھی نبی پاک دے اشارے تو اپنا تن من دن قربان کرنے والیاں. حضرات بی بی نو پتا چلیا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کسے نے شہید کر دیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا دے اندر نہیں رہے، اے بھج دی آ رہی ہے، نس دی آ رہی ہے. رستے دے اندر ایک بندے نے نو روکیا، روک کے آندا بی بی تیرا بیٹا دنیا تو چلا گیا، تیرا بیٹا شہید ہو گیا. آندی مینوں دس نا میرے پیغمبر دا کی حال ہے. تھوڑا جا کے گئی ایک اور ملیا، تیرا خامد بھی دنیا تو چلا گیا ہے، تیرا بھائی بھی دنیا تو چلا گیا ہے، یعنی ایک کر دے تیرے تین شہید ہو گئے نے، تین نوجوان دنیا تو چلے گئے نے. پھر بھی یہ بی بی آندی ہے مینوں دس تے صحیح نا میرے پیغمبر دا کی حال ہے. بابا جی شمشام رحمت اللہ علیہ نے ترجمانی کی تھی، آندے نے خبر شہادت پاک نبی دی تے سنیا جے صدام مائی، ہاتھ بن پٹکا لک بن پٹکا ہاتھ ٹنگوری تے بدلا لین او آئی. کسے کے آمائی بچڑے تیرے، کسے کے آمائی بچڑے تیرے، او نہ شہادت پائی. کہن لگی الحمدللہ اے ہویا فضل الہی،
وہ کیسی گھڑی مبارک ہے سی میں جس دے اندر جائے اللہ دتے تے میں جا پالے اللہ دتے تے میں جا پالے اج کم نبی دے آئے بی بی آمدی ہے تسی چھڈو میرے پتر نو بھی چھڈو میرے خامد نو بھی چھڈو تسی میرے بھائی نو بھی چھڈو مینوں دسو میرے پیغمبر دا کی حال ہے واق پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کی حال ہے مائی دوڑ دی جا رہی ہے دوڑ دی ایک مقام تے پہنچی سامنے نظراں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پے گئیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ ویکھ کے مسکرا پیندی ہے نبی پاک وال ویکھ کے بی بی آمدی تمام مصیبتاں ساریاں دیاں ساریاں مصیبتاں میں اپنے سونے پیغمبر تو قربان کر دیاں آقا علیہ الصلوۃ والسلام جی تہاڈا چہرہ ویکھ کے تہاڈا مکھڑا ویکھ کے تہاڈا سونا مکھڑا ویکھ کے میں اپنیاں ساریاں مصیبتاں ہی بھول گئیاں میں اپنیاں ساریاں پریشانیاں ہی بھول گئیاں حضرات ایو بی بی قرآن پاک دی اس آیت دا مصداق کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم اپنے بیٹیاں نالوں زیادہ اپنے بھائیاں نالوں زیادہ اپنے خامد نالوں زیادہ محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کیتی ہے کاش اج اسی بھی نبی پاک دے نال اس طرح دی محبت کریے کاش سانوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اس طرح دا پیار ہو جائے اس طرح دی محبت ہو جائے جس طرح دا پیار نبی پاک دے صحابہ نے کیتا جس طرح دی محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیات نے کی تھی او یار اللہ دی قسم اٹھا کے آنا باپ تے بیٹے دا رشتہ بڑی محبت والا ہویا کردا ہے بڑے پیار والا ہویا کردا ہے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے اپنے بیٹیاں نو قربان کر دیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے اپنے والدین نو قربان کر دیتا حضرات یہ ذرا توجہ کیجئے باپ تے بیٹے دی محبت دا اندازہ مینوں کل ہویا جدوں میرے پیارے ابو جان دے بڑے بھائی میرے تایا جان سلیم شاکر صاحب رحمت اللہ علیہ کل اس دنیا نو چھڑ کے چلے گئے انہاں جا چھوٹا جا بیٹا ہے چھوٹا جا پتر ہے 8-9 سال اس بچے دی عمر ہے 11-12 سال عمر ہوئے گی حضرات باپ میرے تایا جان ہسپتال دے اندر کل اس دنیا تو چلے گئے میت نو گھر دے اندر لٹایا گیا لیا کے 4 پئی تے لٹایا گیا پتر کم تے گیا پتر نو فون کیتا گل دے اندر روٹی جی دے اندر رکھی دیئے گل دے اندر ٹیفن پایا ہویا ہے گل دے اندر سامان پایا ہویا ہے ادھروں سارے میت دے کول بہ کے آنسو بہا رہے نے رو رہے نے ادھروں جدوں اس بچے دی طرف دیکھے اس بچے دی طرف نظراں پئیاں ساریاں نے اس بچے نو سینے دے نال لگا لیا سارے اس بچے نو ویکھ ویکھ کے روئی جاندے نے کہ اج تیرا باپ دنیا تو چلا گیا ہے پتر اج تو یتیم ہو گئے ہیں اج تو بعد کوئی بھی تینوں سینے دے نال لگان والا نہیں نظر آئے گا اج تو بعد تیرا باپ تیرے سر تے ہاتھ نہیں رکھے گا اج تو بعد تیرا باپ تیریاں خامیاں تے پردے نہیں پائے گا حضرات اسی اپنی ناکھاں دے نال دیکھے ہے اگر میرے تایا جی دا بیٹا کوئی غلطی کردا کوئی کوتاہی کردا تایا جی اودیاں غلطیاں تے پردہ پا دیا کر دے آکھیا کر دے میرا پتر تے بڑا سیاںا ہے میرا پتر تے بڑا سمجھدار ہے او یار اج تو بعد اگر ایک غلطی کرے گا کسی نے نہیں آکھنا اے بڑا سمجھدار ہے بڑا سیاںا ہے غلطیاں نہیں کردا باپ تے بیٹے دی محبت اس طرح دی ہویا کر دیے نا اس واسطے میں محبت تے پیار نال کیا کرنا سب تو اچیاں سنگتاں یارو باپ دیاں سب تو اچیاں سنگتاں یارو باپ دیاں جس دی محنت بن دیاں قسمتاں آپ دیاں بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاندے باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاندے تیاں
पुत्र विच मुसीबतां पै जांदे लोग पराए कदे भी नेड़े लगदे नहीं लोग पराए कदे भी नेड़े लगदे नहीं टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं अपनी औलाद दी हर गल सह जांदे अपनी औलाद दी हर गल सह जांदे होर भी होइयां दिल दियां दिल विच ले जांदे किसे भी दुख तो बच्चियां कोलों भजदे नहीं टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं छोटियां छोटियां बच्चियां ने अपने बाप दे कोल मेरे ताया जी दे कोल बह के रोंदियां ने पईयां अल्लाह साडे अब्बू नूं शिफावां दे दे अल्लाह साडे अब्बू नूं ठीक कर दे ओ यार जिदा बाप चार पाई ते लेटिया मरजुल मौत दे अंदर मुब्तला है दसो ना फिर बेटी ते बाप दी मुहब्बत ही अनोखी होया कर दिए बेटी ते बाप दा प्यार ही अनोखा होया कर दे बेटियां रो रो के बुरा हाल हो गया अज तो बाद साडे सिर ते हाथ कोई नहीं रखेगा अज तो बाद साडे नाल प्यार कोई नहीं करेगा अज तो बाद साडे नाल बाप वाली मुहब्बत कोई नहीं करेगा बाप दुनिया तो चला गया है बेटी रो रो के बाप नूं आंदी है अब्बू जी उठो ते सही ना मेरे कोल बैठो ते सही ना जिवें कम तो आके मेरे कोल बैठे सो अज भी जरा मेरे कोल बैठो ना मेरे नाल दो गल्लां ते करो ना कि हमजा सारे जग विच जाके वेख लवो हमजा सारे जग विच जाके वेख लवो नजरां दे विच नजरां पाके वेख लवो बाबलां वर्गे होर सहारे लभदे नहीं टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं दुआ करो अल्लाह मेरे ताया जी सलीम शाकर रहमतुल्लाह अलैह नु करवट जन्नतुल फिरदौस के अंदर आला मुकाम अता फरमाए मैं जिहड़ी गल करन लगा सा जिहदी तरफ तुहाडा इशारा करवान लगा सा कि बाप और बेटी दी मुहब्बत दा अंदाज इतनी मुहब्बत है इतना प्यार है अल्लाह फरमांदे ने जितनी मोहब्बत और प्यार बाप ते बेटे दे दरमियान है बाप ते बेटी दे दरमियान है फरमाया इस तो बढ़ के अल्लाह दे पैगंबर नाल मोहब्बत करनी इस तो बढ़ के पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल प्यार करना है बाप नूं तकलीफ दे अंदर परेशानी दे अंदर वेख के औलाद कोलों बर्दाश्त नहीं हुंदा अखां दे विचों आंसू निकल आंदे ने फरमाया इस तो बढ़ के नबी पाक नाल मोहब्बत करनी ते फिर जेड़ा नबी पाक नाल सच्ची मोहब्बत करेगा सच्चा प्यार करेगा उन्होंने मिलेगा कि ओ जिदा पाक नबी दे संग प्यार हो गया जिदा पाक नबी दे संग प्यार हो गया भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया ओ जिदा पाक नबी दे संग प्यार हो गया भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया ओ कोई 70 थियां मार के दवारे आंदा पढ़दा कलमा ते इज्जतां अजियां पावंदा ओ जिबराईल ओदी शक्ल दा ओ तार हो गया जिदा पाक
نبی دے سنگ پیار ہو گیا بھاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا بدن اونٹھاں نال بن کے دو پھاڑ ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا تے جس نو اثر ہو گیا خلیلی رنگ دا جس نو اثر ہو گیا خلیلی رنگ دا او غیر اللہ دے کولو نہیں پوت مانگدا او تے حسبن اللہ تھی شاہو کار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ سانو نبی پاک دے نال سچی پکی ٹھکی محبت کرنے دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین